انڈیا وچ اک ہندو پنڈت نے انٹرویو دتا تے آکھیا کہ ساڈے بزرگاں دا مندر ہوندا سی پاکستانی پنجاب دے چونڈہ شہر دے وچ، سانوں وکھالیا جائے۔ تے میں جناب فیر آ گیا۔ ایہہ مندر تہانوں اندروں باہروں مکمل تفصیل نال وکھالاں گا، ویڈیو نال جڑے رہیو۔ ایہہ دروازہ کھولیا تے اوہ سامنے مندر، ایہدا مورتی ستھان وی دکھاواں گا۔ تے تسی ایہہ دیکھنا کہ کیہڑا مندر ہو سکدا۔ ویسے ایہنوں دیوی دا مندر کہیا جاندا اے۔ ایہدے باہر شیر وی بنے ہوندے سن، ٹھیک اے نا۔ ہن اندر جاندے آں، پہلے تہانوں ایہہ دکھالاں ایہدا فرنٹ ایریا، ٹھیک اے نا۔ ایتھوں دی جیہڑے ہندو کمیونٹی دے لوک سن، اوہ اندر جا کے تے بالکل سامنے مورتی ستھان جتھے اوہ اپنی مذہبی رسومات ادا کردے سن۔ مندر دی حالت کافی جیہڑی اے خراب ہوئی اے۔ اور ایہہ تسی دیکھو کہ جناب ایہہ سامنے بالکل مورتی ستھان اے۔ تن مورتی ستھان جیہڑے نیں، اک وڈا مورتی ستھان سی اور دو چھوٹے۔ اک ایہہ چھوٹا مورتی ستھان کھبے پاسے تے ایہہ سجے پاسے اک ہور مورتی ستھان۔ ایہہ چونڈہ جیہڑا شہر اے، کافی شہر ای، ایہنوں قصبہ کہیا جاندا، لیکن شہر ای بن گیا۔ ایہہ تحصیل پسرور وے تے ضلع ایہدا سیالکوٹ اے۔ ایہہ تسی دیکھو، ایہہ ایہدے برآمدے بنے نیں، جیہڑے کہ ہن بالکل کھنڈر بن چکیا اے۔ بہت ای خوبصورت، بزرگاں نے دسیا ایہدیاں چھتاں ہوندیاں سن اور اک سائیڈ آہ ہیگی اے مندر دی باہر برانڈے دی۔ اج تسی ایہہ ویڈیو بزرگاں نال ضرور شیئر کریو، خاص طور تے ہندو کمیونٹی دے جیہڑے لوک نیں یا فیر جیہڑے چونڈے دے لوک نیں، اوہ ویکھ لین کہ جیہڑا چونڈے دے وچ بالکل محلہ شیخاں دے کول ایہہ مندر ہیگا اے۔ ایہہ کنڈی دیکھو، دروازہ تے ٹٹ گیا، لیکن اوہ سامنے جناب تسی دیکھ سکدے او، ایہدے تے ہن اٹاں وی نکل رہیاں نیں دروازے دے وچوں۔ ایہہ دیکھو، ہالے میں تہانوں باہروں دکھانا جتھے کھوہ لایا گیا سی اور اوتھوں لوکی پانی پیندے سن، نہاندے سن۔ اچھا، داتری لبھی اے بھائی، مندر چ داتری اک پئی اے، ٹھیک اے نا۔ تے ایہہ جناب تہانوں وزٹ کرایا جا رہیا اے چونڈے دا دیوی والا مندر، جیہڑا کہ 1947 دی ونڈ توں بعد توں لے کے ہن تک بند اے، کیونکہ ایتھے ہندو کمیونٹی دے لوک نہیں رہندے۔ ایہہ پتہ نہیں کی ایدھر۔ اچھا، ایہہ جناب میں ہن مورتی ستھان دے وچ آیا واں، چھتاں ویہنا پیا تے پتہ نہیں کی ڈگن ڈیا میرا۔ ہاں جی، چلو باہروں جا کے تہانوں دکھا لینے تھوڑا جیہا ہور وی ایہدا۔ ایہہ ایدھروں کی ہیگا؟ کچھ وی نہیں۔ دوستو، چونڈے دے وچ نا جٹ باجوے، خواہ اوہ مسلمان سن یا سکھ سن، 1947 توں پہلاں ایہہ باجویاں دا قصبہ کہلاندا سی تے بڑا ای وڈا اور عالیشان بازار سی ایتھے کھتریاں دا۔ سنیارے، کھتری، مہاجن، ایہہ جناب ایتھے کاروبار کردے ہن۔ اوہناں دیاں بنائیاں دکاناں اج وی چونڈے دے وچ بڑیاں نیں، لیکن ہن لوکی ہولی ہولی نویاں بناندے جا رہے نیں، پرانیاں دکاناں نوں ڈھاہ ڈھوہ کے۔ ایہہ دیکھو تسی، اچھا نا، دیکھو ایہہ کچھ اتے اج وی بخیا اے، پرانی ایڈی پکی سیاہی سی کہ اوہ اج وی جناب پھل لگ رہے نیں، ٹھیک اے نا۔ ایہہ دیکھو تسی، ہر پاسے جناب تہانوں میں ایہدا وزٹ کراواں گا۔ چینل نوں نال سبسکرائب کرو تے نال ویڈیو ویکھو۔ چینل نوں ضرور سبسکرائب کر لیا کرو، ہور اسی تہاڈے کول ککھ نہیں منگدے۔ ایہہ دیکھو تسی، بہت ای عالیشان ایہہ وچ جناب ڈیزائننگ کیتی اے۔ ایہہ مندر دا بالکل برانڈے دا پچھلا پاسا تہانوں دکھایا جا رہیا اے۔ اچھا، ایہہ مندر دا دروازہ جتھوں دی اسی اندر گئے آں تے ایہہ دیکھو، ایہہ شیر بنیا سی، ایہہ بیٹھا اے شیر، پچھلیاں لتاں تے ایہہ اوہدا دھڑ تے ایتھے منہ سی، ٹھیک اے نا۔ ایہہ شیر ہیگا سی مین دروازے تے، تے ایدھر بنایا سی کھوہ، کنواں، ویل۔ ایتھے ایہہ کھوہ ہلے وی تاں نظر آ رہیا تے ایتھے ٹوٹیاں سن، ایہہ جیہڑیاں سن ہودیاں بنیاں سن ایہہ سارے ایریے چ۔ ایہہ دیکھو نا، کھوہ نکی اٹ نال بنیا۔ ایہہ سارا ایریا مندر دا سی۔ ایتھے برانڈے بنے سن، بڑے بڑے ہال بنے سن، جیہڑا بزرگاں نے دسیا۔ لیکن اسی تے ہن جدوں آئے آں تے ایہہ تے سارا کھنڈر ای ویکھیا اے۔ ایہہ ویڈیو بندی اے بھئی 2025 دے وچ، اکتوبر 2025 دے وچ، ٹھیک اے نا۔ ایہہ دیکھو تسی، مندر والی گلی، چونڈہ شہر، کھتریاں دا بہت وڈا بازار، اوہدی الگ نال ویڈیو بناواں گا۔ تے ایتھے اچھا، ہن میں اگے جا کے تہانوں مندر اک سائیڈ توں وکھالن دی کوشش کراں گا۔ بزرگاں نے آکھیا کہ ایتھے بہت زیادہ ہندو جیہڑے نیں اوہ آ کے تے مذہبی رسومات ادا کردے ہوندے سن، بلکہ نال دیاں پنڈاں چوں وی لوک آؤندے ہوندے سن جیہڑے ہندو کمیونٹی دے سن، تے ایس مندر تے آؤندے ہوندے سن اور ایتھے متھا ٹیکدے سن، پوجا کردے سن۔ لیکن ایہہ تسی ہن دیکھ سکدے او، میں اک سائیڈ تے آ گیا ہن۔ تہانوں کہیا سی نا کہ مندر میں تمام پہلو تہانوں ایہدے وکھالاں گا، تاکہ تسی اگر یار چونڈے آ کے مندر نہیں ویکھ سکدے تے کم از کم میں تے تہانوں وکھا سکنا نا۔ اچھا، میں زوم کرن لگا تے تسی کوشش کرنا کہ مندر نوں پچھاننا، ٹھیک اے نا؟ دیوی دا مندر۔ ایہہ دیکھو تسی، کڈا کڈا اچا اور عالیشان اور مضبوط مندر بنیا دا 1947 توں پہلاں دے جیہڑے نیں۔ کہ ایہہ دیکھو، اچھا، ایہناں مندراں نوں نا نقصان نہیں پہنچایا گیا، ایہہ بچے نیں۔ نہیں تے جدوں 1992 دے وچ بابری مسجد دا واقعہ ہویا سی تے بڑیاں مندراں نوں نقصان پہنچیا سی، لیکن ہلے وی بڑے مندر ایسے نیں کہ جتھے لوکاں نے، محلے والیاں نے مندراں نوں نقصان نہیں سی پہنچان دتا کہ نہیں، ایہہ رہن دیوو، ہندوآں دیاں نشانیاں نیں تے ختم نہ کرو۔ ایہہ دیکھو نا، ہر پاسے ہن گند پیا یار، کی ہو گیا مانا؟ ویکھو تسی، ایہہ جگہ دی سنبھال کیتی جانی چاہیدی اے، لیکن ایتھے ہن تسی، ایتھے میرا ملبہ وی چکیا گیا اے۔ ایہہ دیکھو تسی، ایہہ سامنے مندر۔ ویڈیو کمنٹ کر کے ضرور دسیو کہ تہانوں کس طرح دی لگی اے اور مزید تسی کس طرح دیاں ویڈیو ویکھنا چاہندے او۔ اللہ حافظ۔